خانہ کعبہ دی چھت ہووے اُتے مادی کھڑا ہووے، خانہ کعبہ دی چھت ہووے اُتے مادی کھڑا ہووے، نمازاں دے اندر مولا، نمازاں دے اندر مولا علی تیری ولا ہووے، خانہ کعبہ دی چھت ہووے اُتے مادی کھڑا ہووے، تیرے اکبر دے لہجے وچ اذاناں دا مزہ وے، جو مادی خطبہ دے تے سن کربو بلا تے پھر مسجد نبوی وچ تے پھر مسجد نبوی وچ وچھی فرش عزا ہووے، خانہ کعبہ دی چھت ہووے اُتے مادی کھڑا ہووے، علم والا سخی عباس تیرا جانشین ہووے، منافق دے اساواں لئی وی پھر تنگ زمین ہووے، فدق دے چور مٹ جاون، فدق دے چور مٹ جاون، میرا راضی خدا ہووے، خانہ کعبہ دی چھت ہووے اُتے مادی کھڑا ہووے، اے میرے بارویں آقا تیری دید ہو جاوے، چڑھے شعبان دی 15 تے ساڈی عید ہو جاوے، تے پھر ہر ماتمی دے دل تے پھر ہر ماتمی دے دل دیے پوری دعا ہووے، خانہ کعبہ دی چھت ہووے اُتے مادی کھڑا ہووے، نمازاں دے اندر مولا، نمازاں دے اندر مولا علی تیری ولا ہووے، خانہ کعبہ دی چھت ہووے اُتے مادی کھڑا ہووے۔